خالق کائنات نے ارشاد فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ رب نے اپنے قرآن اندر ارشاد فرمایا ہے، اللہ نے فرمایا، رب فرماندا ہے عزت سب تو پہلے رب نے فرمایا اللہ واسطے، اللہ دے رسول واسطے۔ جدوں اساں تے تساں اللہ او دے رسول دی عزت کران گے، پھر رب نے فرمایا وللمؤمنین، پھر مومناں دی واری آنی ہے، یعنی تیری تے میری واری بعد اندر آنی ہے۔ آؤ ذرا توجہ کریا جے کہ اس آقا دے واسطے رب نے فرمایا ہے عزت میرے آقا دی کرنی ہے، عزت میرے رسول دی کرنی ہے۔ جنہ دے بارے اللہ نے ارشاد فرمایا ہے فَاتَّبِعُونِي، اللہ فرماندا ہے انہاں دی اتباع کرو یحببکم اللہ، رب فرماندا ہے پھر میں تواڈے نال پیار کراں گا، محبت کراں گا۔ آؤ توجہ کریا جے 14 صدیاں پہلے لے کے جاواں کیویں محبت کرنی ہے، کیویں میرے آقا دے نال عزت تے پیار نال پیش آنا ہے، حضور نال کیویں وفا کرنی ہے۔ آؤ میرے کریم آقا دے 10 سال دے صحابی دی بارگاہ دے اندر لے کے جاواں، حضرت طلحہ بن برہ دی بارگاہ دے اندر لے کے جاواں، میرے آقا دی بارگاہ دے اندر آئے نے، آ کے میرے آقا دے ہتھاں دا بوسہ لے آئے، بوسہ لے کے کریم آقا دی بارگاہ دے اندر جدوں میرے آقا دے ہتھاں دا بوسہ لیا، میرے آقا نے فرمایا کیوں کیتا ہی؟ آندے نے آقا اس وجہ تو تواڈے ہتھاں دا بوسہ لے آئے کیونکہ تواڈے نال پیار کرنا وا، تواڈے نال بڑی محبت کرنا وا۔ میرے آقا فرمایا کتنی محبت کرنا ہے؟ آندے نے آقا بہت پیار کرنا وا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے تلوار دے کے فرمایا ہے اگر اتنا پیار کرنا ہے تو پھر تلوار لے کے جا، اپنے باپ دی گردن قلم کر کے میرے کو لے کے آ جا۔ جدوں میرے کریم آقا نے گل کیتی ہے حضرت طلحہ بن برہ نے، آپ نے تلوار پکڑی ہے، تلوار پکڑ کے ٹر پے نے۔ جدو حضرت طلحہ بن برہ ٹرے نے، ایویں ٹرن لگے تے میرے کریم آقا نے بلا لیا ہے، بلا کے فرمایا طلحہ اساں باپ مراون نہیں آئے بلکہ اساں تے والد دی عزت کراون واسطے آئے ہاں، اساں والدین دی شان دسن واسطے آئے ہاں، کیونکہ میرے آقا نے فرمایا باپ جنت دا درمیان والا دروازہ، ماں جڑی او دے پیراں دے تھلے جنت۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے کریم آقا نے ماں تے باپ دی شان دسی ہے۔ آؤ میرے کریم آقا دا نوکر، میرے آقا دا صحابی 10 سال دا میرے آقا دا غلام ہے، میرے کریم آقا نال پیار کرنے والا۔ جدو آپ بیمار ہو جاندے نے میرے آقا نو پتہ چلدا ہے، میرے کریم آقا پتہ لینا دینے۔ ایک دن ایسا آیا سونے نبی نے آئے، میرے آقا تشریف لے کے آئے نے، آ کے جدو میرے آقا نے انہاں دا پتہ کیتا ہے، جاون والے انہاں دے والد نو فرمایا، آپ نے فرمایا کہ اج لگدا ہے تیرے پتر نے بچنا کوئی نہیں، اگرچہ رات نو ٹر جاوے یا دن نو جاوے تے مینوں بلاویں، ایدا جنازہ میں پڑھانا ہے۔ جدو میرے آقا فرما کے چلے گئے، میرے کریم آقا تشریف لے کے چلے گئے نے، حضرت طلحہ نے اپنے والد نو بلایا ہے، بلا کے کہندے نے ابا جی دسو تے صحیح میرے کریم آقا کی کہہ کے گئے نے۔ جدو انہاں نے گل کیتی ہے تے آپ نے فرمایا تو کی کرنا ہے؟ آندے نے ابا جس نبی نال میں پیار کرنا اس کریم آقا دا واسطہ دے کے پوچھدا پیا، جنہاں دے نال زمانہ پیار کردا ہے انہاں دا واسطہ دے کے کہنا دسو تے صحیح میرے کریم آقا کی کہہ کے گئے نے؟ آکھیا میرے آقا فرما گئے نے اج رات تیرے پتر نے بچنا کوئی نہیں، مینوں بلایا جے جنازہ میں پڑھانا ہے۔ اگوں حضرت طلحہ رو کے آندے نے ابا نہ بلائی میرے آقا نو، میرے آقا نو نہیں بلانا، اگر رات دے ویلے میری روح پرواز کر جائے پھر میرے آقا نو نہ بلایا جے۔ جدو گل کیتی تے باپ نے پوچھا ہے، آندے نے شہزادے تو ہی سے حضور دی محبت دے اندر تلوار لے کے ٹر پیا میرے واسطے، لیکن ہن حضور فرما رہے نے جنازہ میں پڑھانا ہے، کس وجہ تو منع کرنا پیا ہے؟ جدو گل کیتی تے حضرت طلحہ بن برہ مینوں تے تانوں محبت دا پیغام دے کے گئے نے، حضور نال محبت کیویں کرنی ہے، کیویں وفا کرنی ہے؟ آندے نے ابا جنہ
جنہ راواں تو میرے آقا نے گزر کے آنا ہے جنہ رستیاں تو حضور دا گزر ہونا ہے اوتھے یہودیاں دے بہت گھر نے اس جگہ تے یہودی بھی رہندے نے جدو آقا تشریف لے کے آون گے او نہ ہوے یہودی میرے آقا نو تکلیف پہنچا دیون حضور نو تکلیف ہو جائے او نہ ہوے کہ قیامت تک لوگ اے کہندے رہ جاون طلحہ دی وجہ تو حضور دے اوتے یہودیاں نے ظلم کیتے نے میرا نا نہیں آنا چاہیے اس وجہ تو میں کہنا میری محبت دے کہہ رہی ہے رات نو میری ترو پرواز کر جائے پھر میرے آقا نو نہیں بلانا آؤ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو میرے کریم آقا دا نوکر جدو رات نو ٹر گیا ہے باپ نے جنازہ بھی پڑھیا ہے دفن بھی کر دیتا ہے صبح دا ویلا ہویا آقا دی بارگاہ دے اندر آئے سونے نبی نے حضرت طلحہ دا نام لیا آندے نے آقا راتی ہونا دی روح جس ویلے پرواز ہوئی ہے سونے جنازہ پڑھا کے دفن کر دیتا گیا ہے جس ویلے میرے آقا نے سنیا فرمایا میں تے کیا سی مینوں بلانا ہے مینوں کس وجہ تو نہیں بلایا آقا جی ہونا نے مینوں منع کیتا سی میرے کریم آقا قبر تے تشریف لے کے آئے نے آ کے میرے آقا نے ان ہاتھ چک کے دعا منگی ہے آندے نے مولا جدوں طلحہ تیری بارگاہ دے اندر آمنا سامنا ہوئے مولا تو اس نو خوش ہو کے ملے ایتے نو خوش ہو کے ملے یعنی جس ویلے بندہ اپنے آقا دے نال وفا کردا ہے اپنے نبی نال محبت کردا ہے محبت یارو سلے مل ہی جاندے نے تساں دیکھیا ہے غازی علم الدین نو بھی محبت دا صلہ ملیا ہے لیکن یاد رکھنا حضور نال سچی محبت کرو حضور نال وفا کرو جدو حضور نال وفا کران گے حضور دی عزت تے پیرا دیاں گے دنیا تے بھی کامیاب ہو جاواں گے آخرت تے بھی کامیاب ہو جاواں گے بوٹا گجراتی اپنی بولی اندر بولے آئے کہ این عشق جینا لگ جاندا جاندے کچھ مک جاندے ہو لوکی مار دیندے نالے تانیاں دے تے ہجر فراق جتھوں دا پایا پھرا گھر اجڑ جاندے خاندانیاں دے بوٹے عشق دے بچے کدی نہیں چھٹ دے ہو چھوٹ جاندے جیل خانیاں دے تاجدار ختم نبوت